انہاں دے ایمان بڑے مضبوط ایمان سن. یقین کریا جے جس وقت میرے امام نے فرمایا نا ہاں بھئی کوئی جانا چاہتا ہے چلا جاؤ، لیکن کوئی بندہ بھی کوئی ہلیا تک بھی اللہ اکبر اللہ اکبر. ذرا توجہ فرمایا جے امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ آپ نے جس وقت 10 محرم دی رات اعلان فرما دیتا اگر کوئی واپس جانا چاہتا ہے اپنی زندگی بچانا چاہتا ہے واپس چلا جائے، میں ناراض نہیں ہوواں گا، میں خفا نہیں ہوواں گا. حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ آپ کھڑے ہوئے عرض کی تھی اے میرے امام اللہ دی ذات سانو جب موت دے وے پھر زندہ کر دے وے، پھر موت دے وے پھر زندہ کر دے وے. اللہ پاک بار بار سانو زندگیاں دیندہ روے پھر موتاں دیندہ روے. اسی واری واری تواڈی عزت تو قربان ہوندے رواں گے، اساں واری واری تواڈے نانے دے دین تو قربان ہوندے رواں گے، اساں واپس نہیں جاواں گے. لوگ کھڑے ہوئے عرض کی تھی سونیا اساں اپنیاں جاناں بچا کے کی کرنا ہے؟ اللہ او دن لے کے ہی نہ آوے کہ ساڈا امام دنیا تو چلا جاوے، ساڈا امام دنیا تو شہید ہو جاوے، اساں زندہ رہیے. اللہ کرے اے دل کدے بھی نہ آوے. اے ایسی بہادری ہے، ایسی جرت ہے میرے امام دے نال جڑے لوگ میدان کربلا دے اندر پہنچے نے بھی انہاں دے جذبے نے، اے انہاں دی بہادری ہے. میں ساریاں دیاں بہادریاں نو سلام پیش کرنا وا اور جتنے بھی لوگ آئے نے سب نے صبر نو سلام پیش کرنا وا. میرے امام نے فرمایا پھر تیاری کر لو، اللہ دی بارگاہ دی اندر دعا کرو یا اللہ سانو صبر دی دولت عطا فرما دے. اللہ اکبر اللہ اکبر. میرے امام نے جس وقت تمام اپنے اہل و عیال والیاں نو صبر دا حکم فرمایا ساری رات میرے امام دے گھر والے اپنے اپنے خیمیاں دی اندر صبر دی دعا کر دے رہے نے، تحمل دی دعا کر دے رہے نے. اللہ اکبر اللہ اکبر. اے دن چڑھے آئے فجر دی نماز دا ویلا ہے، ادھروں جناب والی آزان ہوئی ہے، دوسرے پاسے یزیدیاں دی طرفوں بھی آزان ہوئی ہے. میں کیا کیسی جنگ اور کیسی جنگ ہے. توجہ فرمایا نے ادھر میرے امام نے شہزادے نے اذان پڑھی ہے، میرے امام نے جماعت کروائی ہے، تمام لوگ سامنے بیٹھے نے. میرے امام نے فرمایا پریشان نہیں ہونا ہے، اج اساں ایک ایک کر کے اپنے نانے دے دین تے قربان ہونا ہے، ایک ایک کر کے اساں جانا ہے لیکن پریشان نہیں ہونا ہے. میرے امام نے جس وقت فرمایا تمام صحابہ دیاں اولاداں آپ دے آل آپ دے گھر والے آپ دے شہزادے سارے نے عرض کی تھی اساں جانا لے کے آئے ہاں، قربان کرن واسطے آئے ہاں، اساں شہید ہون واسطے آئے ہاں. اگر یزید دی فوج اس بات تے راضی ہے اساں اللہ نو شہید کرنا ہے، اساں بھی جناب والی اپنے سینے لے کے آئے ہاں، میدان کربلا دی اندر ایک ایک کر کے جاواں گے، جام شہادت نوش کران گے. اللہ اکبر اللہ اکبر. حضرات ذی وقار کون؟ حسین دارین کا سلطان حسین ابن علی ہے، منہ بولتا قرآن حسین ابن علی ہے. ویسے تو مسلمان کی پہچان ہے کلمہ، کلمے کی بھی پہچان حسین ابن علی ہے. اللہ اکبر اللہ اکبر. میرے امام نے اپنے شہزادے امام زین العابدین اپنے کول بلایا، کول بلا کے کچھ نصیحتاں فرمایا اے میرے بیٹا
اج آساں شہید ہو جانا ہے، اج آساں دنیا تو چلیا جانا ہے، اے جنیاں بھی مستورات نے اے تیرے حوالے کر کے جا رہا ہاں، میں اپنے نانے دا دین تیرے حوالے کر کے جا رہا ہاں، کوئی بھی کمپرومائز نہیں کرنا ہے، کوئی بھی انہاں یزیدیاں دے نال کمپرومائز نہیں کرنا ہے۔ امام زین العابدین آپ عرض کر دے لے ابا جان میں بھی شہید ہو جانا جانا ہاں۔ اللہ اکبر اللہ اکبر۔ میرے امام نے فرمایا تو شہید نہیں ہوئے گا اگر اس کربلا دے میدان دے اگر کوئی میرے آل وچوں میرے گھرانے وچوں کوئی بچے گا اور تو ہوئے گا، اور تیرے وچوں میری آل چلے گی، تیرے وچوں میری نسل چلے گی۔ امام زین العابدین بیمار کربلا نے اللہ اکبر اللہ اکبر کچھ نصیحتاں کی دیاں، کچھ واز کیتے۔ اللہ اکبر۔ میرے امام نے فرمایا ہن میں تیاری کرنا وا، سارے شہزادے قریب قریب بلا لینے۔ اللہ اکبر اللہ اکبر۔ دوسرے پاسے یزیدی بھی اعلان کر رہے ہیں حل من مبارد، آؤ باہر نکلو میدان کربلا دی اندر آؤ، آؤ باہر نکلو میدان کربلا دی اندر آؤ۔ حضرات ذی وقار میرے امام نے فرمایا ہن سب تو پہلے میدان کربلا دی اندر میرے شہزادے جان گے، پھر صحابہ دیاں اولاداں جان گیاں۔ توجہ فرمایا جے ایتھے لوگ کہندے نے جدو امام کربلا دی اندر گیا صحابہ کتھے سن؟ صحابہ نو چاہیدا سی اگے ہو کے جانا دے کو نظرانے پیش کر دیندے، امام نو بچا لیندے۔ اور میں کھیا حضور دی آل والے جتنے بھی کربلا دے میدان دی اندر پہنچے نے اگر انہاں دی ٹوٹل گنتی کر لے جاوے 21 تو 22 اہل بیت بن دے نے، اور باقی جتنے بھی لوگ نال گئے نے اور جتنے بھی افراد نال گئے نے یا تو صحابہ سن یا صحابہ دیاں اولاداں سن۔ تسی ایک کر کے نا یہ ایک کر کے گن لو، میں پڑھیا 21 یا 22 اہل بیت دے خاندان حضور دے گھرانے دے 21 یا 22 لوگ سن۔ اس تو علاوہ میدان کربلا کنے پہنچے 72 کنے پہنچے 72 تے باقی کون سن؟ باقی صحابہ دیاں اولاداں سن۔ خدا دیو بندیو سانو آج آکھیں صحابہ کیتے سن، اور بھائی جڑے باقی سن وہ کون سن؟ صحابہ دیاں اولاداں سن۔ ایتھوں آ کے جناب نا سانو اہل سنت دے لوگاں نو ورغلایا جاندا ہے، صرف وجہ کی ہے سازش کر دینے، سازش یہ کر دینے کسے نہ کسے طریقے دے نال نا انہاں نو صحابہ دا گستاخ ڈکلیئر کریے، گستاخ بنائیے انہاں نو، لیکن نہ کنی دیر تک انج کدی بھی نہیں ہونا ہے گا۔ کربلا دے میدان دے اندر جو پہنچے نے اللہ نو پتہ ہے، اللہ دے حبیب نو بھی پتہ ہے، امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ آپ نو بھی علم ہے، آپ نو بھی پتہ ہے گا۔ آج دا کوئی بدبخت جی میں مردی پروپیگنڈے کردا رہے، نہ کسی دی گل تے کان نہیں رکھنے گے۔ الحمدللہ ساڈا عقیدہ بھی ہے اور ساڈا ایمان بھی ہے کہ میدان کربلا دی اندر پہنچن والے صحابہ دی اولاداں بھی سن نال۔ الحمدللہ ثم الحمدللہ۔ وہاب بن کلبی گئے، شہید ہو گئے، جناب والی اور دیگر جناب امام علی مقام امام حسین آپ دے شہزادے گئے، قربان ہو گئے۔ پچھلے جمعے میں دسیا جناب شہزادہ علی اصغر آپ گئے، قربان ہو گئے، شہید ہو گئے۔ کنے سن؟ چھوٹے ہی بچے سن نا، کتنے تیر لگا؟ خدا دیو بندیو بندہ بیان کرے نا تو اکھاں وچوں آنسو رکدے ہی نہیں ہے۔ عرض دے وے کہ یارو اتنی بہادری، اتنی جرت، سیدہ پاک سیدہ زینب رضی اللہ تعالیٰ عنہ آپ نے اپنے جدو شہزادیاں نو شہید کروایا انہوں محمد نو تے جناب دوویں پاسے اپنی بچیاں دیاں لاشاں پئیاں نے، پھر بھی جناب دعا کی کیتی ہے یا اللہ میرے بھائی نو استقامت عطا فرمائی، میرے بھائی نو استقامت عطا فرمائی۔ یار بیویاں جڑیاں ہوندیاں نے نا، ماواں بھیناں بیٹیاں، انہاں دے دل بڑے نرم ہوندے نے، بڑے نازک ہوندے نے، تے پتر چلے جان نا تے جناب ماما کول پوچھ کے ویکھو انہاں دے اندر کی جذبات ہوندے نے۔ اگر کسے بھین دا بھرا چلا جائے نا تے اس بھین نو پوچھ کے ویکھو اون دے کی جذبات نے، تے جن دے پتر بھی جا رہے ہون
जिंदा वीर भी जा रहा होवे, जिंदे भतीजे भी जा रहे हो, तो फिर भी वो दुआ ये करे, या अल्लाह मेरे बच्चियां नू और मेरे भाई नू सबर अता फरमाई, सबर अता फरमाई। ऐ खुदा दी बंदे ओ कितनी दलेर होवेगी यार, कितनी दलेर होवेगी, कितनी साबरा होवेगी। लेकिन वो रात वो दिन एक ऐसा दिन सी कि अल्लाह रब्बुल इज़्ज़त दी ज़ात ने इस ताकत और हिम्मत और इस सबर अता फरमाया सी। मैं पिछले जुमे भी अर्ज की सी कि जनाब मैं एक किते नहीं पढ़िया हैगा कि जनाब मेरे इमाम ने या सैयदा पाक ने ये दुआ की हुई होवे, या अल्लाह मेरे बच्चों को बचा, ये दुआ या ये दुआ की होवे कि पानी कोई नहीं हैगा, या अल्लाह पानी अता फरमा। मैं नहीं किते पढ़िया हैगा, हाँ कोई जाकर भावें जनाब बयान कर दे मन गढ़त रिवायत, और उन्होंने का बयान करना तो अल्लाह माफ़ करे इंजदा होंदा है, तौबा मेरी या अल्लाह, तौबा मेरी या अल्लाह। तुहानू पता है जेड़े इन्हां दे अजकल चलते हैं, मैं तो लफज नहीं जुबान, मैं लुटी गई बाबा, मैं उजड़ गई बाबा है। खुदा दे ओ बंदे हो, बदबख्तो, शर्म करो, कुछ हया करो। ये उजड़ गई बाबा, मैं लुटी गई बाबा, ये किन्हां नू कह रहे हो है? हुजूर दे घर वालियां नू कह रहे हो? और मैं बदबख्ता तू उजड़ गया, तू लुटिया गया, वो तो इज्जत पा के दुनिया तो चले गए। उन्होंने जैसी इज्जत पाई है क़यामत तक कोई और पा ही नहीं सकता हैगा, जिन्नी जुर्रत और बहादुरी और तहम्मुल और सबर दे नाल हो गए ने दुनिया तो। सैयदा पाक ने यही दुआ की थी, यही दुआ की थी, हर वक्त यही दुआ की थी। अल्लाहु अकबर, अल्लाहु अकबर। हजरत ज़ी वक़ार वक्त गुजरिया, मेरे इमाम ने कई लाशें उठाए मैदान करबला विचों, कई लाशें उठाए करबला दे मैदान विचों। 7 10 3 दिन पानी ना होवे ते फिर भी करबला दे मैदान दे अंदर जुर्रत और बहादरी नाल लड़न, ते ये ताकतां कित्थों आ रही ने, ये हिम्मत कित्थों आ रही है? तुसीं आप साहब लो, ये अल्लाह की तरफों हिम्मत आ रही है। लेकिन गल की है, गल यही है कि अल्लाह की रजा च राजी रहना है। आखिरी रात एक दुआ मेरे इमाम ने भी की थी कि या अल्लाह अगर मेरे शहीद होने ते तू राजी है ना, तो मैं इंदे अंदर भी राजी हाँ, मैं इंदे अंदर राजी हाँ। और तवक्कुल किंदे ते कीता, भरोसा किंदे ते कीता? अल्लाह ते भरोसा कीता। हजरात ये एक ऐसा सानहा है, ये एक ऐसा वाकया है, ये बंदे दे ईमान नू झंझोड़ देंदा हैगा जे अगर बंदा इनू समझे, जे बंदा इहदे मकसद नू पढ़े। दीन दी खातर कुर्बानियां देने वाले इमाम अली मकाम इमाम हुसैन ने सानू खरे किन्ने पैगाम दिते ने, लेकिन असी एक पैगाम ते भी अमल नहीं करते। लेकिन असी वाकया सुनना बड़ा दिलचस्पी रखने आ। लेकिन तवज्जो फरमाया जे, अल्लाहु अकबर, अल्लाहु अकबर। वक्त गुजरता जा रहा है, मैदान करबला दे अंदर एक एक करके मेरे इमाम दा शहजादा शहीद हो रहा है। हजरत ज़ी वक़ार वहाब बिन कल्बी शहीद हो गए ने, ओनो मुहम्मद भी शहीद हो गए ने, शहजादा अली असगर अली अकबर शहजादा कासिम भी शहीद हो गए ने। हजरत ज़ी वक़ार मेरे इमाम ने करबला दे मैदान दे अंदरों 71 लाशें उठाए ने। 71 लाशें उठाने तो बाद अपनी बहन ज़ैनब दे कोल आए ने। जिस वक्त ज़ैनब दे कोल आए ने, ज़ैनब ने अपने वीर नू वेखिया है, अल्लाह दी बारगाह च दुआ की है, या अल्लाह मैं अपने बच्चियां दियां कुर्बानियां पेश कर दित्तियां ने, या अल्लाह अपनी बारगाह दे अंदर कबूल फरमाई। मेरे इमाम ने दुआ की थी, या अल्लाह मैं एक एक करके अपने शहजादे कुर्बान कर दिते ने, या अल्लाह इन्हां कुर्बानियां नू अपनी बारगाह दे अंदर कबूल फरमाई। अल्लाहु अकबर, अल्लाहु अकबर। हुण फिर यजीदी ललकार रहे ने, हल मिन मुबारिदिल, आओ मैदान दी अंदर, आओ मैदान दी अंदर। इधर मेरे इमाम ने अपनी बहन नू आखिया, मैं भी जा रहा वां मैदान करबला दी तरफ, मैं अपने शहजादियां नू अपने हथी तैयार
کیتا ہے اللہ اکبر کتے شہزادہ قاسم نو تیار کیتا کتے شہزادہ علی اکبر نو تیار کیتا ہے واری واری کر کے میں خود تیار کر کے بھیج رہا ماں اج ہون میری واری آئی ہے مینوں تیار کرن والا کیڑا ہے مینوں بھیجن والا کیڑا ہے اللہ اکبر جد میں راج نبی نو ہویا تے جبریل براق تھمایا جد علی والخیبر چلے نبی پاک نے آپ چڑھایا کوئی نہیں رہا ہن او چڑھاون والا او جدوں وار حسین دا آیا اللہ اکبر حضرات ذی وقار سیدہ پاک نے جدو ویکھیا ویکھو کتنی بہادر بہن ہے اللہ اکبر کتنی صبر والی ہے پتران دے لاشے بھی کول پینے بھتیجیاں دے لاشے بھی کول پینے لیکن پھر بھی خیمے دی اندر جا کے نالے دی دستار لے کے آئیاں نے اور زرہ لے کے آئیاں نے علی بابے دی تلوار لے کے آئیاں نے آگے عرض کی تھی بھائی جان پریشان نہیں ہونا ہے اج میں اپنے ہتھاں دے نال تو حالوں کربلا دی اندر سوار کے تیار کر کے بھیجنا ہے اللہ اکبر حضرات ذی وقار میں کہا یار کیسی بہن ہے کیسا اللہ نے حوصلہ اور ہمت اور طاقت عطا فرمائی ہے خود تیار کیتا سر تے دستار سجا دی تھی سر تے سونی دستار سجا دی تھی اے دستار بعد مورخین فرماندے نے ویسے گل پڑی سنی ہے کہ جناب او دستار سجائی کہ جڑی دستار حضور آپ معراج دی رات لے کے گئے ٹھیک ہے تے باہر کیا ہے حضور دی دستار سی حضور دی دستار سر تے سجائی زرہ پہنائی تے جناب ہاتھ دی اندر تلوار پکڑائی تے ہون کار والیاں نو جاندی واری میرے امام نے نصیحت کی تھی توجہ فرمایا جاندی واری میرے امام نے اپنے کار والیاں نو نصیحت کی تھی اپنے جناب والی اہلیاں نو نصیحت کی تھی اور کی فرمایا اگر میرے کولو زندگی چے کوئی کمی بیشی رہ گئی ہوئے تو آڑے حق ادا کرن دے اندر میں نو معاف کر دیا کون فرما کے جا رہے ہیں میرے امام اور فرمایا کہ ایک گل ذہن دے اندر رکھنا ہے اللہ سانو اندہ اجر عطا فرمائے گا اندہ اجر کون عطا فرمائے گا سانو اللہ اجر عطا فرمائے گا اور فرمایا آخری گل فرمایا کہ توکل کنے تے رکھنا ہے اللہ تے رکھنا ہے پریشان نہیں ہونا ہے گا امام زین العابدین نو جاندی واری فرمایا اے میرے بیٹے اے جنیاں بھی پاک نے نا ساریاں تیرے والے نے اور انہاں نو اسی طرح ہی مدینے پہنچانا ہی انہاں نو اسی طرح واپس مدینے پہنچانا ہے اور دین تے پیرا تو دینا ہے میں اپنے نانے دا دین تیرے حوالے کر کے جا رہا ہوں جویں میں تے میرے شہزادیاں نے قربانیاں دیتیاں نے فرمایا کہ دین تے کمپرومائز نہیں کرنا ڈٹ جانا ہے گا اگر اساں کربلا دے میدان دے اندر 71 لاشاں قربان کر دیتیاں نے نانے دے دین واسطے تے پترا تینوں بھی نصیحت کر کے جا رہا ہوں تو بھی انہاں دے نال کوئی ڈیل نہیں کرنی ہے گی کوئی بیعت بوت نہیں انہاں دی کرنی ہے گی اب یزید پلیتاں دی اللہ اکبر ہن جناب والی میرا امام میدان کربلا دی طرف جا رہا ہے توجہ فرمایا نے یہ کس شیر کی آمد ہے کہ رن کانپ رہا ہے میرا امام جدو گھوڑے تے سوار ہویا ہوئے گا اللہ اکبر ہاتھ دے اندر علی بابے دی تلوار پکڑی ہوئے گی کربلا دی طرف جا رہا ہوئے گا کیسا منظر ہوئے گا اللہ اکبر اس منظر نو
آسمان دے فرشتیاں بھی ویکھیا، اس منظر نو آسمان دے پرندیاں بھی ویکھیا، اس منظر نو حور و غلمان بھی ویکھیا ہے۔ انہاں نے بھی دعا کی دی ہوئے گی، یا اللہ تیرے نبی دا نواسا آخری پھولے، اللہ اکبر، اے او پھولے جڑا بچپن دی اندر تیرے نبی دے دوش نبوت دے کھیل دا رہا ہے۔ میدان کربلا دی اندر جا رہا ہے، میدان کربلا دی اندر جام شہادت نوش کرن واسطے جا رہا ہے۔ میرے امام نے جس وقت جدوں یزیدیاں نے للکاریا، میرے امام نے گھوڑے نو ایڑی لگائی ہے، او کس شیر کی آمد ہے اور رن کانپ رہا ہے، رن ایک طرف چرخ سخن کانپ رہا ہے۔ فرمایا رن ایک طرف چرخ کوہن کانپ رہا ہے۔ میرے امام میدان کربلا دی اندر پہنچے نے، تلوار نو لہرایا ہے، فرمایا کیڑا بدبخت ہے جیڑا میرے مقابلے دی اندر آوے۔ اللہ اکبر، اللہ اکبر، سارے پیچھا پیچھا ہٹ گئے نے۔ کربلا دی تپدی صحرائے، کربلا دی تپدی ہوئی زمین ہے، اور میرے نبی دا نواسا شہید کربلا اپنے گھوڑے تے سوارے آخری خطبہ جاندی واری دے رہا ہے۔ کربلا دے میدان دے اندر آخری خطبہ دے رہا ہے۔ خطبہ کیے ذرا توجہ فرمایا نے، اے گلاں بڑیاں اہم نے، اے گلاں بڑیاں سنن والیاں نے۔ میرے امام نے فرمایا اے یزیدیو، اے بدبختو، تسی جان دے نہیں ہو میں کون، تہانوں پتہ نہیں ہے۔ فرمایا تہانوں سارا پتہ ہے، میں نواس رسول نبی دیالا۔ اللہ اکبر، اللہ اکبر۔ فرمایا مینوں قتل کرن دے ارادے واسطے آئے ہو، اگر تسی قتل کرنا ہے تو مینوں شہید کر دے وہ، میں تو شہید ہون واسطے آیا ہوں، لیکن یاد رکھے آجے میں علی دا پترا اور میں فاطمہ دا جگر دا ٹکڑا ہوں، اور میرے بارے میرے نبی فرمایا ہے الحسن والحسین سیدہ شباب اہل الجنہ۔ حسن تے حسین جنتی نوجوانہ دے سردار نے اے میرے بارے فرمایا ہے۔ اگر توانو یقین نہیں ہوندہ، اے کچھ صحابہ موجود نے، اینا کولوں پوچھ کے ویکھ لو، میں جنتی نوجوانہ دا سردارا، اگر تسی اندے باوجود بھی مینوں شہید کرنا چاہندے ہو، میں کربلا دے میدان دے اندر اپنی تلوار لہرا رہا ہوں، آؤ ذرا میدان کارساز دے اندر ایک ایک کر کے آؤ، میں تو آنو واصل جہنم کرانگا۔ اللہ اکبر، اللہ اکبر۔ آخری جملے آپ نے کی ارشاد فرمایا، فرمایا انی توکلت علی اللہ ربی و ربکم۔ آپ نے آخری جملے ارشاد فرمائے، آپ نے فرمایا میرا بھروسہ اللہ دی ذات ہے، میں توکل اللہ دی ذات تے کرنا وا، اور رب جڑا توانوں بھی پالن والا ہے، اور جڑا توانوں بھی پیدا کرن والا ہے، اور میرا بھی رب ہے، مینوں بھی پیدا کرن والا ہے، تہاڈا بھی وہی رب ہے، میرا بھی وہی رب ہے، میں اپنے اللہ دی ذات تے بھروسہ کرنا وا۔ کہیں یزیدی بدباؤ قریب آئے، آگے کہنے لگی آسان نہیں من دے، آپ نے پہلی تلوار چلائیے واصل جہنم کر دیتا ہے۔ پھر کچھ آئے آگے کہندے نے اے حسین اساں جاننے تو نواسہ رسول ہے، لیکن گل لے وے اساں یزید دے غلاماں، اساں یزید دے فوجیاں، اساں یزید دے سپاہیاں، اساں نو تنخواہ یزید دیندا ہے، اساں توانو شہید کرن واسطے آئے ہاں۔ آپ نے فرمایا توانو یزید تنخواہ دیندا ہے، ذرا قریب
آنا اج میں توانوں واصل جہنم کر کے اپنے شہزادیاں دا بدلہ لینا ہے۔ اللہ اکبر اللہ اکبر۔ چند سپاہی قریب آئے، آپ نے انہوں نے بھی واصل جہنم کر دیتا۔ وقت گزردا گیا، میرا امام میدان کربلا دی اندر تنے تنہا اکیلے لڑ دے رہے نے۔ ابن زیاد بولیا، شمر بولیا، کھولی بولیا، کہن لگا اگر اس طرح کر کے اساں لڑ دے رہے، اے علی دا خون ہے، اندی رگاں دی اندر علی دا خون پیا چل دائے، اے شیر بپھریا ہے۔ اگر تسی جناب والی اس طرح ایک ایک کر کے بھیج دے رہے، اساں 22,000 دا لشکراں، اگر 22 لکھ بھی آ گئے، اے علی دے پتر نے ساریاں نو ایک ایک کر کے واصل جہنم کر دینا ہے۔ اللہ اکبر اللہ اکبر۔ حضرات تپدی زمین ہے، سورج اپنی گرمی برسا رہے آئے۔ حضرات وقت گزردا گیا، ابن سعد کہندا یہ کے بعد دیگر چلاؤ۔ جناب والی تیر چلنا شروع ہو گئے، میں پڑھے آئے جناب والی پہلا تیر آپ دی سینے تے آگے لگے آئے۔ اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر۔ میرے امام آپ دی تلوار تھلے آئیے۔ پھر مورخین فرماؤندے نے پھر آپ جرت اور بہادری دے نال اپنے گھوڑے تے کھڑیاں ہوئے، پھر اپنے گھوڑے نو ایڑی لگائیے۔ اس گھوڑے دی اندر اینی پاور آ گئی ہے، یزیدیاں دے لشکر دی اندر میرا امام گھس گیا ہے۔ ایسا وار کیتا 200 تو زائد یزیدیاں نو کسے نو واصل جہنم کر دیتا، کسے نو زخمی کر دیتا، کسے دا چہرہ زخمی، کسے دا جسم زخمی، کسے دا بازو زخمی۔ میرا امام جس وقت یزیدی فوج دی اندر گھسی آئے، انہاں نو واصل جہنم کر کے واپس آیا ہے۔ اور کھولی کہندا ہے اے علی دا شیر بپھرے آئے، اگر اس طرح اساں لڑ دے رہے اساں کدی بھی مقابلہ نہیں کر سکتے۔ اللہ اکبر اللہ اکبر۔ ابن زیاد کہندا پھر کرنا کی چاہیے ہے؟ کھولی کہندا ہے ویکھ ذرا نماز دا ٹائم ہو گیا ہے۔ کہنا ٹائم ہو گیا ہے؟ شہدائے کربلا، شہدائے کربلا، شہدائے کربلا، شہدائے کربلا، شاہ است حسین دی است حسین، سرداد نداد دست در دست یزید، حقا کے بنا لا الہ است حسین۔ فرمایا کی توجہ کی فرمایا خواجہ معین الدین چشتی اجمیری آپ نے فرمایا کہ یزید دی بیعت نہیں کی تھی، میں یزید دی ہاتھ نہیں دیتا ہے، چاہے جو مرضی ہو جائے۔ حضرات میرے امام واپس آئے، انہوں نے آکھیا بھئی گل لے وے اگر انج لڑے کہ اساں کدے بھی مقابلہ، انہوں نے آکھیا کھولی نے آکھیا ہنو مطلب ہے کہ کی حل کریے؟ انہوں نے آکھیا ویکھو نماز دا ٹائم ہو گیا۔ انہوں نے کہ ہو گیا، سورج سیروں لنگ گیا ہے تو نماز دا ٹائم ہو گیا ہے۔ فرمایا کہ تسی انج کرو ایتھے چڑھ کے زان پڑھو تے جناب جس وقت علی دے پتر دے کنا چے اذان دی آواز پہنچے گی تے اے پھر تلوار چھڑ دے گا، سانو پتہ ہے اے پھر نماز نو ترجیح دے گا، اے پھر سجدے نو ترجیح دے گا۔ تے گل لے مورخین فرماندے نے کہ جناب آپ نے خود پوچھا ٹائم کی ہویا؟ بعد مورخین فرماندے نے کہ انہوں نے اذان پڑھی، باہر گئے جو بھی ہے گیا اذان انہاں پڑھی یا نہیں پڑھی، میرے امام ٹائم پوچھیا، لیکن گل لے وے حالت کیڑی سی؟ بولو حالت کیڑی سی؟ سجدے دی کیڑی حالت سی؟ سجدے دی حالت سی۔ شمر قریب آیا، ہون ویکھو کہ جس وقت تیر چلے نا، میں پڑھیا تقریباً کچھ 100-150 دے قریب تیر برچیاں اور نیزیاں دے نشان آپ دی جسم تے تن زخم تے 100-150 ہوئے تے کوئی جسم دا حصہ بائی دا
کوئی جسم کا حصہ بھائی دا لیکن پھر بھی انی بہادری انہاں دے سامنے جھکے نہیں اور شمر بدبخت قریب آیا آپ دا جلال ویکھیا نا دا پیچھا ٹر گیا آپ دا جلال ویکھیا پیچھا ٹر گیا انہیں کہ شیر زخمی شیر اے نہ ہوئے کہ مینوں ٹپا دے واصلے جہنم کر دے ابن سعد آخر جا بھی ہن کیڑا بیلی جائے گا کیڑا جاوے پھر بعد مورخین فرماندے نے کہ انہوں نے جناب ایک بدبخت نو شراب پلائی حواس بختہ ہویا شراب پلا کے نا پھر میرے امام دے کول بھیجیا تسی حساب لگاؤ کہ اے شراب کتھوں تک اندہ اثر جاندہ ہے کتھوں تک اثر جاندہ ہے اے بڑا وڈا پیغام ہے انہاں لوگاں نوں جیڑے لوگ شراب پیندے نے خدا دیو بندیو جس بندے نے میرے امام تے تلوار چلائی نا سجدے دی حالت دی اندر مورخین فرماندے نے اس بدبخت نے شراب پیتی سی دسو کنوں راضی کر دے پہنے یارو وقت ہے معافی مانگ لو توبہ کر لو ڈر جاؤ اپنے اللہ کو لو کتے حضور ناراض نہ ہو جان رب ناراض نہ ہو جائے رب دا حبیب ناراض نہ ہو جائے کہ جس بدبخت نے شراب پی کے میرے نواسے دے گردن تے تلوار چلائی او جناب شراب پی کے انہیں چلائی جے اگر حضور پوچھ لیا تو شراب پی کے کنوں راضی کردہ رہے ہیں کیا جواب ہوگا کوئی جواب نہیں ہوگا پیغام صرف اتنا ہے میرے دوستوں کہ جے اگر کسی دی اندر کوئی ایسا عیب ہے اپنے اللہ کو لو معافی منگے ڈر جاؤ اللہ دی بارگاہ دے اندر ڈر جاؤ اللہ اکبر میرے امام جناب والی حالت سجدہ دی اندر نے آپ دا روب آپ دا جاہو جلال برقرار ہے کون ہے کٹا ہوا لباس ہے پھٹا ہوا کون ہے کٹا ہوا لباس ہے پھٹا ہوا یہ بلی کی حسین ہے نبی کا نور عین ہے یہ بلی کی حسین ہے نبی کا نور عین ہے میرا بادشاہ حسین ہے سارے مل کرو پڑھو سارے مل کے پڑھو میرا بادشاہ حسین ہے میرا بادشاہ حسین ہے میرا بادشاہ حسین ہے کہہ گئے موئی لودھی کہہ گئے موئی لودھی میرا بادشاہ حسین ہے میرا بادشاہ حسین ہے شاہ است حسین دین پلا است حسین سرداد لداد دست در دست یزید حقا کے بنا لا الہ است حسین میرا امام انہیں زخمہ دی انہیں زخم کھا کے حالت سجدہ دی اندر ہے اور میں کیا وجہ کیے انہیں تیر کھا دے تلواراں دے نشان لگ گئے برچیاں دے نشان لگ گئے نیزیاں دے نشان لگ گئے اور وجہ کیے 71 لاشیں اپنے ہاتھاں نال اٹھائے نے اور میں کیا وجہ کیے وجہ ایک کیے اے ہو شرط سینہ نے دا اور دین رہ جائے اون دی آل رہ جائے اون دی شان رہ جائے لٹی جاوے بھاوے جھوک حسین دی پر نالے دا زندہ اسلام رہ جائے میں کیا میرے امام دی ہے ہو خواہش ہے
اللہ اکبر اللہ اکبر. ایک یزید پلیت قریب ہویا انہیں آگے جس وقت آپ دے جناب تلوار چلائیے. اللہ اکبر. میرے امام نے آخری وقت جدو حالت سجدہ دی اندر جدو تسبیحاں پڑھیاں ہون گیاں سبحان ربی الاعلی. اور میں کھیلنا پہلے کدی کسی نے ان دی تسبیح پڑھی ہوئے گی نہ قیامت تک کوئی ان دی تسبیح پڑھے گا جی میں میرے امام نے تپ دی سرات سجدہ کر کے اللہ اکبر تیران دی برسات دی اندر اللہ دا نام بلند کر کے لوگانوں دسیا ہے سبحان ربی الاعلی. تیروں کی برسات میں سید نے چھوڑی نانی ماں. سبحان اللہ. تیروں کی برسات میں سید نے چھوڑی نانی ماں. زیر خنجر آپ کا پڑھنا دو گانا یاد ہے. اے حسین ابن علی تیرا زمانہ یاد ہے. حضرات ذی وقار میرے امام نے اس طرح قربانی دی تھی جی نہ قیامت تک کوئی اندھی دی تصویر پڑھ سکتا ہے تو نہ کسی نے پڑھی ہے. جویں دا سجدہ میرے امام نے کیتا اور قیامت تک لوگوں نے دس دیتا اوے لوگو سن لو توکل اپنے رب دے کرے آجے کسی یزید دی بیعت نہ کرے آجے.